میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے ماسی لومبڑی۔ ایہہ داستان الیاس گھمن جی دی کتاب جنور باتاں وچوں لئی گئی اے تے اس داستان نوں شعری انداز وچ ڈھالدے نیں شاعر نذیر سلطانی تے اس داستان دی فرمائش کردے نیں شیخوپورہ توں میاں زاہد، رائے بلال، کسیدر پور توں یوسف بھٹی تے احمد بھٹی، ستو کتلا لاہور توں ملک حبیب ایڈووکیٹ، ملک احسن کھوکھر، ملک امیر کھوکھر چیئرمین، ڈلہ جرمنیاں توں منیر احمد شیخ، لاہور توں فہیم رضا، سکندر محبوب بھٹی، شاعر یوسف یار، پاک آرمی توں فوجی بھائی حمید رضا، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، چڑھدے پنجاب توں بھوپندر سنگھ، بٹو لہری، ہریانہ انڈیا توں جگجیت سنگھ، اٹلی توں ظفر ببلی بھٹی، سپین توں شبیر حسین آزاد، یونان توں اشفاق احمد، سعودی عرب توں ریاض احمد، بحرین توں حمزہ خان، سائپرس توں عامر چیمہ، ناروے توں تصور عزیز وڑائچ۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ کسے جنگل وچ اک گدڑ تے اک لومبڑی رہندے سن۔ دوواں دے گھرنے نیڑے نیڑے سن۔ گدڑ اپنی عادت دے موجب دوجے درندیاں دے کیتے شکار دا رہند خوند تے موئے ڈنگراں دا ماس کھا کے ویلا ٹپا لیندا سی۔ کدے کدے کوئی ماڑا موٹا جنور وی اوہدے اڑیکے چڑھ جاندا سی۔ لومبڑی اوہنوں روز مہنے ماردی پئی توں جوٹھ تے مردار کھا کے جیوندا پھرنا ایں، ایویں نکے نکے جنور ماردا رہندا ایں۔ جے شکار دا ایڈا ای چسکا ای تے کوئی وڈا پچھو شکار کر۔ گدڑ آکھدا، ماسی، میں جنے جوگا ہے واں، اونا ای کراں گا۔ جے توں کوئی مینوں وڈا تگڑا جنور شکار کر دیویں تے مڑ مینوں جوٹھ تے مردار کھاون دی کاہدی لوڑ اے؟ اس توں اگے دی داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی۔ جنگل دے وچ لومبڑی تے گدڑ رہندا۔ چلاک بڑی سی لومبڑی، اوہ ماسی کہندا۔ بچیا کچیا کھا کے اوہ زندہ رہندا۔ ڈھڈ جی اپنا بھر کے آ گھرنے بہندا۔ ڈھڈ جی اپنا بھر کے آ گھرنے بہندا۔ آکھن لگی لومبڑی، توں جوٹھا کھاویں، کھا جانا اے بھیڑیا توں مردہ بھاویں۔ توں بنایا گھرنا اچی تھاویں، ویکھ توں ڈنگر تگڑا جو بیٹھا چھاویں۔ ویکھ توں ڈنگر تگڑا جو بیٹھا چھاویں۔ کر شکار توں اس دا، فیر مستی کر لئیں۔ کر کے حق حلال دی ڈھڈ اپنا بھر لئیں۔ میں جنے جوگا ماسیے میں اونا کرنا۔ رہندے کھوندے ماس نال ڈھڈ اپنا بھرنا۔ رہندے کھوندے ماس نال ڈھڈ اپنا بھرنا۔ وڈے سب جنور نیں جی میتھوں تگڑے، چھوٹے موٹے فیر وی تے جاون رگڑے۔ ماراں ڈنگر ڈھور نہیں میں اینے جوگا، نکے میرے بال نیں جی منا گوگا۔ نکے میرے بال نیں جی منا گوگا۔ جے میں کدھرے مر گیا، کون سانبھو اوہناں؟ ماں اوہناں دی مر گئی، میں باپ ہاں دوناں۔ جے کر نیکی کردا توں میرے اتے، چلنا تیرے نال میں اوہ دوویں ستے۔ چلنا تیرے نال میں اوہ دوویں ستے۔ وڈا ڈنگر مار کے توں مینوں دیویں، کہندی اگوں لومبڑی توں سن بھنیویں۔ جا کے ڈنگر تاڑ آ فیر جاواں اوتھے، ڈھگے بھاویں اونٹھ ہون یا ہوون کھوتے۔ ڈھگے بھاویں اونٹھ ہون یا ہوون کھوتے۔ میرے سجنو، اک دن گدڑ بھوندا بھوندا گیا تے تے اوہنے ویکھیا کہ اک اونٹھ رج کے اک بیری دے تھلے ستا پیا اے۔ اوہدی اپنی پیش نہ گئی۔ اوہ بھجا بھجا لومبڑی دے گھرنے آیا تے آ کے باہروں ہاک مار کے کہن لگا، "ماسی، ماسی، کاہلی کاہلی بنے نکل، توں جیہدے بارے روز کلپدی رہندی سیں، اج اوس وڈے جنور نوں میں تاڑ آیا واں۔ آ چل، اوہدا شکار کریے۔" لومبڑی نے آکھیا، "بھنیویا، بھنیویا، توں کلیاں ای اوہنوں کیوں نہیں مار مکایا؟" گدڑ بولیا، "ماسی، میں تے ول ول ہلے کیتے، پر شکار چوکھا وڈا اے۔ جے توں اوہدا شکار کر لیا تے مڑ موجاں ای موجاں۔ مڑ اک دو مہینے رج رج کے کھاندیاں وی ساتھوں اوہ ماس نہیں مکدا۔" لومبڑی پھنڈ کے کوئی، "گدڑا، گدڑا، توں چھڑا شکار وکھا دے، میں جھٹ وچ اوہنوں مار لواں گی، مڑ تینوں میری طاقت دا اندازہ وی ہو جائے گا۔" گدڑ لومبڑی نوں نال لے کے اوس بیری کول گیا جتھے اونٹھ نٹھ کے بیٹھا سی۔ ایڈا پھٹیا ہویا جنور ویکھ کے لومبڑی چائیں چائیں چھالیں مارن ڈھے پئی۔ لومبڑی نوں ٹھاکدا گدڑ آکھدا اے، "ماسی، ماسی، اینے کاہلے پیر نہ دھر، متاں کھڑکار سن کے شکار ہتھوں نکل جائے۔" اس توں اگے دا حال تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ لومبڑی نوں اوہ لے کے کول اونٹھ دے آیا، چھیتی ایہنوں مار لے، اوس آکھ سنایا۔ ہتھیں آیا اونٹھ جی ایہہ اٹھ نہ جاوے، فیر نی ماسی لومبڑیے ہتھ نہ آوے، فیر نی ماسی لومبڑیے ہتھ نہ آوے۔ لومبڑی اونٹھ نوں ویکھدی جی چارے پاسے، گدڑ دے تے رکدے نہیں یارو ہاسے۔ کہندی خالی کھل ہے ماس نہ کائی، انج تے اونٹھے پھسیا جی ساڈی پھاہی، انج تے اونٹھے پھسیا جی ساڈی پھاہی۔ ویکھ دس گدڑا چک کتھوں پاواں، چھیتی مینوں دس دے ایہنوں مار مکاواں۔ گدڑ جس دم ویکھیا ایہہ وس نی ایہدے، چھوٹے اوہ جنور سی ہتھ آئے کیہدے، چھوٹے اوہ جنور سی ہتھ آئے کیہدے۔ چکر لایا اس نے اوہ پچھے آیا، ماسی ایدھر ماس ہے، اس آکھ سنایا۔ لومبڑی پچھے آ گئی اوہ کردا چھولی، پوچھل اونٹھ نال بنھدا جی گدڑ اوہدی، پوچھل اونٹھ نال بنھدا جی گدڑ اوہدی۔ نالے کہندا اس نوں چک ایتھوں پاویں، چک مار کے اونٹھ نوں توں مار مکاویں۔ لومبڑی شوخی ہو کے کی کردی کارے، پولا ماس جی ویکھ کے چک اوتھوں مارے، پولا ماس جی ویکھ کے چک اوتھوں مارے۔ پیڑ ہوئی جد اونٹھ نوں اوہ اٹھ کھلوتا، پچھے لمکی لومبڑی جی ہسے طوطا۔ گدڑ اوتے ہسیا جی چھالاں مارے، لومبڑی لمکی پوچھ نال جی ویکھو کارے، لومبڑی لمکی پوچھ نال جی ویکھو کارے۔ کہندی گدڑا بھیڑیا میں کتھے ٹنگی، کیتی نی او ویریا توں میتھے چنگی۔ ول دے نال جی لمکی جیویں توری ہوندی، لومبڑی کسے بنھ کے جیویں ٹوری ہوندی، لومبڑی کسے بنھ کے جیویں ٹوری ہوندی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، کھچرا گدڑ تاڑ گیا سی بھئی اونٹھ نوں شکار کرنا لومبڑی دے وس دا روگ نہیں۔ اوہ لومبڑی نوں گلیں لا کے اونٹھ دے پچھے لے گیا۔ اکھ ولا کے اوہدی پوچھ اونٹھ دی پوچھ نال بنھ دتی۔ فیر اونٹھ دے کولے ماس ول سینت مار کے بولیا، "ماسی، ماسی، ایتھوں بوٹیاں لاہنیاں شروع کر دے۔" بھکھی لومبڑی نے اگانہہ منہ کر کے جدوں پیڈا چک ماریا تے ڈاڈھی پیڑ ہون پاروں اونٹھ ببلی مار کے اٹھ کھلوتا۔ پوچھل نال بجھی لومبڑی وی ول نال لگی توری وانگ لمک گئی۔ ہن اوہ گھابری ہوئی بولی، "گدڑا، گدڑا، میں تے شکار مار ای لینا سی، توں مینوں ادھ اسمانی اپڑا دتا اے۔ ایہہ جناور ایڈا اچا کس طرح ہو گیا؟" گدڑ جیہڑا اونٹ دے مگر لمکدی لومبڑی نوں ویکھ کے ہس ہس پھاوا ہو گیا سی، اوہ چوٹ کردا اے، "ماسی، ماسی، توں آپ ای تے آہندی سیں کہ سدا وڈا شکار کرنا چاہیدا اے۔ تیری آخر تے میں ایڈا وڈا تے اچا جناور تیرے حوالے کر دتا اے۔ ہن جدوں تیکر تیرا دل چاہوے، ایہدا شکار کر لویں۔ میں تے اج کسے ہور کم جانا اے، میں تے چلا۔" میرے سجنو بیلیو، اینی گل کر کے گدڑ اوتھوں جاندا رہیا، لومبڑی اونٹ پچھے لمکدی رہ گئی۔ ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے تے نالے اس داستان بارے دسو تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور لکھنا تے اپنے ناں دے نال اپنے شہر دا ناں وی ضرور لکھنا۔ اسیں فیر ملاں گے، اودوں تک اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔